والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وفي مقام آخر والذين معه أشداء على الكفار رحماء بينهم. آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق الدروش شريف. الصلاة والسلام عليك يا سيدي. آواز تھوڑی بریک کر یار، وشل کام کر جڑی ہے چلکا رہے، تھوڑی آواز بریک کر. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام پڑھ لو درود شریف. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا إمام الأنبياء والمرسلين. سبحان الله سبحان الله. صحیح العقیدہ سنی حنفی مذہب حق رکھن والے مسلمان بھائی والسلام علیکم. حمد و درود بعد عاجزانہ مردبانہ فریاد ہے پروردگار عالم جل جلالہ دے اندر مولا کریم بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصا نفس و شیطان دے فتنیاتوں دائمی پناہ عطا فرمائے. اپنے پیاراں دا صدقہ کلمہ حق بولن دی اپنی رحمت نال توفیق بخشے. بستی حسینیہ شاہپور شریف تحصیل حاصل پور جامع مسجد شریف کے اندر آج دی مبارک عظیم الشان محفل پاک و سلسلہ ذکر سیدنا امام علی مقام شہزادہ گلگو قبا راکب دوش مصطفیٰ محبوب مصطفیٰ سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دے سلسلہ دے اندر جنہ دوستہ اہتمام فرمایا مدد حسین صاحب اور انہوں نے رفقا مولا کریم انہ دوستان دی اس عاجزانہ کاوش نو خدمت نو اہتمام نو بارگاہ شہیدان کرب و بلا دے اندر
اس نظرانہ عقیدت میں قبول و منظور فرما۔ عزیزم بس الٹی غالباً اس مسجد شریف دے اندر دوسری حاضری ہے۔ انشاءاللہ العزیز جو حالات اور وقت دا تقاضا ہے منبر مصطفیٰ دا وہ میں جناب دے سامنے بیان کراں گا تاکہ سبحان اللہ سبحان اللہ میرا بولنا اور انہاں دوستاں دا محفل شریف دا اہتمام کرنا اللہ رب العالمین قبول چا فرماوے۔ سبحان اللہ انہاں سنگیاں میرے ذمہ لایا بھائی شہادت پڑھنی ہے، شہادت۔ سبحان اللہ تو عزیزم جس شہادت دا تذکرہ اساڈے اسٹیج تو ذاکر نما پروفیشنل ملا طبقہ کر رہا ہے یا ذاکرین کر رہے ہیں نا، جس انداز نال شہادت نو وہ شہادت نہیں پڑھ دے، وہ توہین مولا حسین کرتے۔ اللہ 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 معافی مولا۔ صحیح اہل سنت و جماعت دا جو عقیدہ شہادت دے بارے ہے نا، میرے مولا حسین ورگت کائنات وچ کوئی شہید نہیں نا، شہید اعظم نے۔ انہاں تے جو ظلم ہویا ہے ظلم عظیم، اللہ اور ایسیاں مبارک جانا نفوس قدسیہ عرش فرش نال انہاں دے جسم دا ایک قطرہ خون دا قیمتی سبحان اللہ مولا حسین اللہ دی بارگاہ دے اندر پر پیش فرما دینا جنہ ظالمہ ظلم کیتا عبداللہ ابن زیاد اور انہاں دی فوج نے یقیناً پھر دیتی ہے گوٹیوں پہلے وانگو نہیں، اچھا چلو، یقیناً کائنات عالم دے اندر اس ثانیہ نو اس کربلا دے مارکہ نو تاریخ دان جڑے راوی نے نا انہوں نے بیان کیتا ہے، رسول اللہ دی حدیث بھی بیان کیتا ہے، جو ہے کہ نہیں۔ لیکن عزیزم جڑی تاریخ ہے نا، تاریخ دے اندر راوی روایت کر دیا خطا کر سکتا ہے جی، لیکن نبی دی حدیث وچ بھی خطا نہیں، رب دے کلام وچ بھی خطا نہیں۔ بولو تو جا یار سبحان اللہ تو میرا بھائی اہل بیت اطہار دیاں مبارک انہاں بیبیاں دا نام لینا ہے میں رکھا جیا کر کے ہائے ہائے ہائے، پھر عام مجمع دے اندر اسی ادب والی جماعت ہیں، اساں ادب نو ملحوظ رکھنا ہے۔ سبحان اللہ اور اتنے بھی نعوذ باللہ من ذالک مجمع دے اندر امام اعظم ابو حنیفہ نہیں بیٹھے ہوندے کہ پرکھ کرن کے عالم صحیح بول رہے ہیں غلط بول رہے ہیں، نعت خان صحیح بول رہے ہیں غلط بول رہے ہیں، انہیں تو آدھے پرکھ ہی نہیں۔ سبحان اللہ سانو تو استنجے دا نہیں پتا، غسل دے فرائض دا نہیں پتا، دعائے قنوت سنیے نہیں پتا، سانو کی پتا مولا حسین دے کربلا دے بارے صحیح روایت پڑھ رہے ہیں غلط پڑھ رہے ہیں، سبحان اللہ کو ہے پتا، لیکن مقصد ساڈا صحیح ہوندا ہے، لیکن پڑھن والے جڑے ہیں نو برباد کر کے ٹر جاندے۔ اللہ سال ہا سال تو انہیں ڈھونگ رچایا ہے، محض اپنے گلے دی کمائی، ندوے ورڑے وین دب دب کے روانا۔ یاد رکھنا میرا بھائی، اے عقیدہ اہل سنت نہیں، میرا مولا حسین رومر دے قابل نہیں ہے کہ لکھا سلامت دے قابل ہے، وہاں دے قابل ہے، شاباش حسین دے قابل ہے کہ حسین تیرے اس جرت نو، تیرے اس عظمت نو، تیرے اس اقتدام نو جو تو قدم اٹھایا میدان کربلا اول حسین از خراج تحسین پیش کرنے جناب نو، جناب دی جرت نو سلام کرنے ہیں، اور حسین دا صبر، انہاں دی جرت، انہاں دی عظمت، انہاں دی بہادری اور انہاں دی پاک دامنی، انہاں دا شرم، انہاں دا حیا، انہاں دا پردہ، سبحان اللہ یہ بیان کیتا
کیتا جائے کہ نعوذ باللہ من ذالک بیبیاں پاکاں دی اے ہو گیا سی تے فلاں ہو گیا سی تے فلاں تے قوما کہوں تے بس ذاکر آکھا میری گل بن گئی، ملا آکھا میری گل بن گئی، ویل بھی آ گئی، کیونکہ ویل نکل دی روون تے ہاں جدو بندہ روندا نا تے مڑ بوجھی والا ہاتھ مریندا وہ آندا مڑ سٹی نہیں پتہ بھئی اس روایا کیڑی گل تو صحیح روایا یا غلط ہے نہ پتہ ہی کون سبحان اللہ دنیا لگی پئی ہے خدا علامہ اقبال دی روح تڑپی ہے خدا بندہ یہ تیرے سادہ دل بندے کدھر جائیں یہاں سلطانی بھی عیاری ہے درویشی بھی عیاری علامہ اقبال فرماندے نے اے میرا رب سادہ مخلوق کدھر جاوے اتنے بادشاہ مکار ہے ملا پیری مکار ہے ڈاکو نے راہبر ڈاکو بنے بیٹھے تو میرا بھائی جیڑا صحیح کرب و بلا دا واقعہ دا بیان ہے ساڑھے شرع دا امامہ انہاں دے ادب دی خاطر فرمایا ہے بیان نہ کیتا جائے کھول کے سبحان اللہ کیونکہ انہاں دی شان وچ ایک حرف بھی بے ادبی دا آ گیا نا تے پوری زندگی دا تیرا کیتا برباد ہو جانا ہی ہاں جی وہ تے بارگاہ ہی ایسی ہے ہاں جی وہ بارگاہ ہی ایسی عظیم ہے تا میرا بھائی انہاں دی شان دا بیان سنو انہاں دے صبر دا سنو محرم دے 10 دن آون 9-10 دا روزہ رکھو کلام اللہ دی تلاوت کرو نفل پڑھو نماز دی پابندی کرو گناہ چھڑ دیو غیر عورت وال نہ ویکھو گناہ نہ کرو سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی نفلہ پڑھتے رہو کلام اللہ دی تلاوت کردے 9-10 دا روزہ رکھ کے شام جدو 10 دی محرم دی ہوگے نا شام انہوں پھر جناب خیرات پکا کے نیاز پکا کے جو کچھ پورے 10 دنوں دے اندر کردہ رہے ہیں اور نیاز بارگاہ امام حسین دے اندر نظرانہ پیش کر دے کہ اللہ میں 8-10 دنوں دا جو میں اہتمام نیکیاں دے کردہ رہے ہیں اے کریمہ نبی سرور سوڑے دے صدقے وسیلے کر کے حسین دی بارگاہ دے اندر شہیدان کربلا دی بارگاہ دے اندر میں پیش کرنا تو قبول چکر طریقہ میرا بھائی ہاں جی لیکن ملہ ہیں پیر ہوئے اس امت نو لوٹ رہے ہیں اسے کربلا دے 80,000 فیس ہے ملہ دی کتنی 80,000 جی سراج الدین صدیقی عمران آسی 80,000 ذاکر دا 1.5 لاکھ رواون دا ہونا تسی نات خان سڈا ہے اتھائی تسی فیصلہ کرنا اللہ دے گھر وچ بیٹھو وہ سونا پڑ گیا کہ حافظ صاحب سونا پڑا اینو تسی سدا ہی کوئی نہیں اینو میں سدا ہے توجہ ہے کہ نہیں ایویں صحیح فیصلہ دا ہمارا بھی آیا او میرا سونا ہن اے دی داڑھی شریف بھی پوری ٹھیک ہے جی یہ نماز بھی پڑھ دین تواڈے علاقے دین جمعہ بھی پڑھان دین محفلاں تے بھی جان دین شعبہ انہاں دا یعنی مذہبی ہے محفلاں دے اندر قرآن پڑھانا مسجد نماز داڑھی شریف بھی ہے ادھے کی شاہ نہ نماز تے پتہ نہیں کی کچھ کر دے ان کے میں راز کھولا نا ہے نا دے تیرا جگر پھٹ جائے سبحان کہ کر دے کی نہیں میرا خطاب پہ یوٹیوب تے چاہ کے سن میں انہاں نو کھولا ہے میں چنو دے اندر کہ نات خون کر دے کی نہیں اس وقت 2 طبقے اس عوام نو کھارن جتنا دین دا نقصان ہے نا 2 طبقاں دے ہتھ ہویا نا ملہ تے پیر دے کافر نے کیتا اتنا نقصان یہ نا منافقاں دے ہتھ ہویا پیا 80,000 فیس تے نا جناب بٹن رکھ دیتا ہے پیر اور کٹے تے ہاتھ رکھ دیتا ہے مریدہ نو درس دین دن بھائی آپ فقیر بنو فقیری اچھی ہوتی ہے اللہ کے نبی فقر کو پسند کرتے تھے عمر بن خطاب فقیری کو وہ مریدہ نو سبق دین دن فقیر بنو آپ نو آدھ دن امیر بنو دن ب دن مرید فقیر ہوندہ جاندہ ہے پیر امیر ہوندہ جاندہ ہے پہلے اون دی میراننی تے مڑ خلٹوس تے مڑ جیا لائی تے مڑ 1.5 کروڑ والی تے مڑ 4 کروڑ والی تے پیر دی کوٹھیاں پیر اڑی اتاں پہ جاندے مرید اڑی اتاں پہ عجیب منطق ہے یارو مرے جے مرید نو فقر دا درس دینا پیرا مرے کسے تو بھی تے مڑ فقر دا جام پیر مرے تو ہی فقیری کر اے ہو جائے ظالم دے بارے میرا پیر باہو بولے فرمایا اللہ
بھائی اکھ کھول، میڈیا سوشل میڈیا دا دور ہے، جنہاں نو یہودیاں تیار کیتا ہے وہ ملا بن کے نہ داڑھی رکھ کے چینلاں تے بیٹھے توہین اہل بیت اور توہین صحابہ، روزانہ بک بک کر دے. بخاری میں یہ ہے، مسلم میں یہ، روزانہ بک بک کر دیں اہل بیت دی محبت دی آڑ لا کے تانو تشریح کرنی صحابہ دی، صحابہ دی محبت دی آڑ لائے کے تانو تشریح کرنی اہل بیت تے. دنیا لگی پئی ہے اس کام تے. اللہ یاد باللہ میں جناب نشان اہل بیت سناواں گا سبحان اللہ تے صحیح مستند احادیث صحیح روایات نال سناواں گا. ناراض تو نہیں بیٹھے؟ سبحان اللہ سبحان ہاں جی، میں آنا پہ میرا ایمان بھی بچ جائے تے تواڈا بھی بچ جائے، ہے نا. میں کان تے ہاتھ نہیں رکھاں گا، نعوذ باللہ سہی کینا گھوڑے دی لت بد کلی. سبحان اللہ. مولا حسین آخری جدو جان لگن کربلا اپنی ہمشیرہ نو فرمایا خبردار میری بہن یہ تیری رگا دے اندر علی دا خون ہے، رونا نہیں، سبحان اللہ. وین نہیں کرنا، گربان نہیں کھولنا، بال نہیں کھولنے. صبر دی جڑے جان لگیاں تلقین کر کے جا رہے ہیں نا، جو انہوں نے جناب پتہ نے کی کچھ کر کے دنیا نو بکھایا جا رہی ہے کہ نعوذ باللہ وہ مظلوم او مقہور سن تے وہ مجبور نہ مجبور نہیں سن، اور رب دی منظوری نال دے کھڑے پانی انہاں ظالمہ کی بند کردہ. مولا حسین اکھ دا اشارہ کر دے پوریا نہراں جنت دیاں قدمہ دے اندر آ جانا. امتحان سی مولا حسین پاس کر گئے. ہاں جی، اور جنت دے جوانہ دے سردار بن گئے. کم جو نہ سرداراں لا کیتا ہے بھائی، تو میں کی کیتا ہے؟ آپ پتہ انہاں دی نعوذ باللہ من ذالک بیبیاں پاکاں دے دن بگو بیٹھے ہوندے بھنگ پین والے تے چرساں پین والے، انہاں دے سامنے اہل بیت پاکاں دی بیبیاں دے نام لونے توہین ہے. سبحان اللہ. پتہ نہیں جڑے 8 دن جنہاں نان انہاں غسل نہیں کیتا تے بھنگ دے پیالے سٹ کے بیٹھے ہوندے. سبحان اللہ. اپنے عزتاں دے نال ہے نا بھی میرے بیڑے دی بیبیاں دے آیا ہے نان پکا لو، مرنا ہے. ہائے ہائے سبحان اللہ. خدا جب دین لیتا ہے کل چھین لیتا ہے. نہ خدا ملا نہ وصال صنم، نہ ادھر کے رہے نہ ادھر کے. سبحان اللہ. پتہ ہی کون یار کی کرنا ہے، کدے چلنا ہے، کی کرنا ہے. مسلمان نے کنو آخ دن خیر سب نالو پہلی جڑی میں جناب نو شان اہل بیت پڑھا گا، پھر صحابہ تے اہل بیت دی محبت پڑھا گا تاکہ اہل سنت و جماعت دا جڑا مذہب ہے نا وہ کھل کے عوام دے سامنے آ جائے. تو پہلی حدیث جڑی شان اہل بیت چاہے حسن و حسین دی شان او سن ترمذی شریف، نسائی شریف، ابو داؤد شریف، ابن ماجہ شریف اور مسند امام احمد بن حنبل. بولتا چاہ یار سبحان اللہ. طبرانی شریف اور بہقی شعب الایمان دے اندر یہ حدیث میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی موجود ہے. تو سب تو پہلے اللہ دا قرآن پھر حدیث تے ترجمہ زور نہ لا سبحان اللہ. ارشاد رب العالمین مولا فرماؤں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ فرماؤں ہے بے شک میرے رسول دی جڑی اہل بیت اسا انہوں پاک فرما چھڑیا ہوئے ہر رجس تو پاک نے، ہر پلیتی اگر انہاں دنال کوئی عمل عقید ایمان والی نسبت رکھے گا تو انہوں پاک کر دیں گے. اور آ میرا بھائی حدیث تیرے سامنے میں بیان کرنے لگا ہوں. میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم عشاء دی نماز پڑھائی میرے عربی تاج یار دے یار سونے رسول اللہ دے سونے سے آبا سیدنا صدیق اکبر عمر بن خطاب عثمان غنی مولا علی جیسے مگر نماز پڑھن والے عشاء دی نماز سی صحابہ فرمو دینا سا عربی تاجدار دے مگر پہ نماز پڑھ دے تھا. حضور نماز پڑھائی سجدہ مبارک دے اندر چلے گئے نے سجدہ مبارک فرمایا، صحابہ بھی سجدہ فرمایا. آقا نامدار دے یار دس دینے اسا جناب کی کیتا اسی سوچنے پایا سجدے دے اندر توالت ہو گئی. محبوب خدا نے سجدہ مبارک لمبا فرما دیتا سی، سجدہ بڑا طویل ہو گیا سی.
پریشانی نہ بن گئی ہوئے، توجہ فرما بھی وہ اللہ دے حبیب نال کوئی مسئلہ نہ بن گیا ہوئے، پریشانی نہ بن گئی ہوئے، یار اتنی دیر ہو گئی اللہ دے حبیب سجدے و سر پر نہیں پر چک دے، تکبیر نہیں پر فرما دے، صحابہ دے دل دے اندر خیال ہونا شروع ہو گیا ہوئے اللہ دے حبیب نال کوئی مسئلہ نہ بن گیا ہوئے، پریشانی نہ ہو گئی ہوئے نماز دے حالت دے اندر اللہ دے حبیب اس دنیا تو اللہ یاد باللہ تشریف نہ لا کے چلے گئے ہوئے، صحابہ دے ذہن دے اندر ایک گل بھم دی سی پئی، ایک صحابی سی عرض کرتے میرے ذہن دے اندر ایک گل آئی، ہو سکتا یار اللہ دے حبیب اللہ اکبر فرما لی ہوئے میں نہ سنیا ہوئے، صحابی فرما ہوئے میں اپنا سر اٹھایا ہے، بولتا سے یار سبحان اللہ، میں اپنا سر اٹھایا ہے، ویکھیا ہوئے اللہ دے حبیب دی پشت مبارک تے حسین سوار نماز عشاء صحاح ستہ دیاں 4 کتاباں مسند امام احمد طبرانی اور بیہقی شعب الایمان، تاریخ نہیں حدیث، شان مولا حسین، تاریخ ہے تو جھوٹ سچ اللہ پیا راوی انج وچ کذاب نے قدم خدا دی آپ تے پتہ ہی کوئی نہیں نا، آپ تے جدو اس ویڑے بڑے ہی نہیں، آپ تے بیٹھے ہیں بجیڑا کان تے ہاتھ رکھے تے آپ آنے سبحان اللہ، اونج تو میں حقیقت دساں آپ سخی بندے داد لونے والا سڈو چاہتے وہ گانا چاہ کے آپ آکسو سبحان اللہ تو ان کڑ جی شاہ ملانگ ساڑھ کنجری ساڑھ خسرا ساڑھ نات خان ساڑھ مولوی ساڑھ پیر ساڑھ آپ آخنا تو ان کڑ دیتی سبحان اللہ آپ اپنا علم ہی اپنی حیثیت ہی ان تو سا مولا حسین دے ذکر بیٹھے ہو مہینے بعد تے خسرا آ جاوے تو سا آخنا یار اس تون کٹ جیڑے تیو گانے تیو اس ڈانو سو کیتا اوئے اوئے تے حسینی میں ہوں دن سارا دن آل ہوں دن سارا نو آدن واہ واہ ایک حسین نو آدن واہ سبحان اللہ۔ نماز عشاء محبوب خدا دے صحابی فرماندن کئیاں دا ذہن سی بے اللہ دے حبیب سجدہ دی حالت دے اندر کو پریشانی بن گئی، دیکھ صحابی فرماندن میرے ذہن جو خیال کھٹک گیا بھئی ہو سکتا اللہ دے حبیب سجدے و سر چک لیا ہوئے اللہ اکبر تکبیر فرما کے میں نہ سنے ہوئے، فرماندن میں جدو سجدے و سر چکیا نا تے اپنی آنکھ دا آخری کنارہ بھما کے مصلی رسول ملک کے محبوب خدا دی پشت مبارک دے مولا حسین سوار میں آمین دادا لالیا بشہدے دل میں اون دی وجہ اے ہوئی سی کیونکہ مولا حسین جو اللہ دے حبیب دی پشت مبارک دے آگئے صحابی فرماؤں اللہ دے حبیب نے جناب نماز مکمل فرمائی سلام پھیرے ہوئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسین منی وانا من حسین من احب حسین فقد احبنی ومن احبنی فقد احب اللہ ومن احب اللہ ادخلہ اللہ الجنہ میرے آقا نامدار دی حدیث حضور فرمایا ومن ابغض حسینا فقد ابغضنی ومن ابغضنی فقد ابغض اللہ ومن ابغض اللہ ادخلہ النار حضور نے فرمایا صحابہ حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں جس نے حسین نال محبت کی تھی اس نے میں محمد نال محبت کی تھی جس محمد نال محبت کی تھی اس اللہ نال کی تھی جس اللہ نال محبت کی تھی اللہ رب العالمین انہوں جنت عطا فرماوے گا جس نے حسین نال بغض رکھا ہے اس نے میں محمد نال بغض رکھا ہے جس نے محمد نال بغض رکھا ہے اس اللہ نال بغض رکھا ہے جس اللہ نال بغض رکھا ہے ادخلہ اللہ النار حضور فرمایا انہوں اللہ رب العالمین جہنم کے اندر سٹ دے گا اور دے واسطے جہنم دی آگ ہے جہنم یوں لے جانے معلوم ہو یا محمد حسین بھی جنت لے جاور دا سبب بنے گی حسین نال بغض رکھنا جہنم جان دا سبب بن جاوے گا میرا بھائی طاقت
اہل سنت و جماعت سونے رسول اللہ دینا حسن و حسین نال محبت ہی بڑے کردے نے. دوسری روایت جناب کے سامنے پیش کرن لگا وا، اے بھی ترمذی شریف دی حدیث ہے. حضور نے فرمایا نہ تارکن فیکم ثقلین ما ان تمسکتم بہما لن تضلوا بعدی حتی یرد علی الحوض کتاب اللہ و عطرۃ اہل بیتی. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. شان اہل بیت، شان اہل بیت، علماء حق اہل سنت. سمجھ آ رہی نے؟ دوڑے نہیں، ورڑے نہیں، حدیث. ہاں جی. نعت خاں او سڈو جڑا بادشاہ ہو، کلام او سنو جڑا قرآن نال نہ ٹکراوے، حدیث نال نہ ٹکراوے. تواڈے کول اتنی تمیز ہے ایک کر لئی سو بھائی قرآن نال نہیں ٹکرا رہا. ساڈے مدارس کمزور ہوئے پائے. 70-80 دا نعت خونم دے 2 نمبر نعتاں پڑھتے ایک پاسے لگتا ہے 80,000 فیس لے گیا لاکھ سوا ویل لے گیا. پوڈرا ماریاں کریمہ ماریاں کالے کپڑے تے چمکیلے تے 7 بن کے رات والیاں کریمہ تھپ تے سونا. انہوں نے پتہ قوم لگی ہوئی خسرا تے پروفیشنل نعت خون جڑا عالم نبی دی حدیثاں پڑھا رہے طالب علم تیار کر رہے اگے عالم بنے مدرس بنے نبی دے دین اسلام دی تبلیغ و اشاعت پھیلے. اس بیچارے دی 10,000 تنخواہ مہینے بعد یہ ایک پروگرام دا سلا تے 80 تو ویل سٹ گیا. تے آپ کھلے سال بعد میلاد چکرایا اور سایا میلہ لوایا کتے لڑائے پلوانہ دی کشتی کرائی دربار نو آکھا سا فلاں کبڈی والا اتنے تائیں کچھا ہویا او ویکھنا مرد دا گناہ ہے. اچھا قبراں دے اوتے خسرے نہ چاہے قبراں مد تے دربار والے نو آکھا بیا تیری چادر رہی اگلے سال تک السلام علیکم. نہ فرض بھی گئے واجبات بھی گئے سنتا بھی گئی. حسنا نے گل حقیقی ویکھے ہاتھ جوڑی بیٹھو خدا دا نہ پیچھا مڑ پاؤ. سنیا خدا دا نہ پیچھا مڑ پاؤ. پیچھا آ جا پیچھا. مینوں اللہ دی قسم ہے اللہ دے گھر وچ بیٹھا جس ولی دے دربار تے اے حالت کیتی ہے ولی نپ تے جہنم سٹے سی ٹر نہ مرادہ. میں تینوں آکھا کتا لڑا تے قبرہ مد اتھے میرے آستانے تے میں آکھا تینوں روئے زمین تے کتاباں لکھیاں گئی ہیں. بہرہ فاروق بہرہ ابلو کوئی ایک کتاب دی 170 تا ایڈے کے بکھاؤ چاہ جتے کہیں نعوذ باللہ ولی آکھا ہوئے نعوذ باللہ من ذالک کہیں ولی آکھا ہوئے بے خسرے نچا لو قبران دے اتے مت دو. جس لئے ناچ تے خسرا جا ڈھوے تو انہوں اغوا کرو گڈی ساڑھتے لائے جو پچھا حال مچی کلی ہوئے خسرا اغوا ہو گیا خسرا اغوا. واہ نبی دی امت لیکن لا چھڑیا نہیں قدم خدا دی. نہ دین سے کوئی نہ ایمان نہ قرآن نہ حدیث نہ مسائل نہ نماز نہ غسل. ہاں واپس آ جا. صبح دا بھلا شام نو گھر آوے او بھلا نہیں او بھلا نہیں. آ جا واپس مڑ پاؤ. میلاد کرا اپنے علاقے دے عالم نو فون کر استاد جی تساں دین والے ہو تسی عالم ہو تسی جان دیو میں نبی دا میلاد کراونا چاہنا. حضور مینوں دسو میں کیڑا عالم سڈاں کیڑا نعت خاں سڈاں کیڑا میں قاری سڈاں جناب دے مشورے نال جیڑا صحیح ہوئے نہ ڈنڈی مارے نہ سانو لٹے جیڑا نبی دے دین دا درد رکھے او نعت خاں بھی دسو او عالم بھی دسو کہ حضور تواڈے مشورے نال کیونکہ او جانا نال ہے یار. سبحان اللہ. آپ جدو نہیں جاننے تے زراتیاں نو سڈی کھلونے سے یہاں فصل ویکھو آ تلو پتے پہ کھاج دے این دی سانو زہر دسو کیڑی سپرے اونوں ساڈے تے پوچھ لینے تے جیڑا نبی دے دین نو بیان کرن والا یا نبی دی نعت پڑھن والا ہے او آپ نہیں ویندے او مرجی ہو جی آوے داڑھی منی آوے مچھ منی آوے تے جناب کپڑے بھڑکیلے پائی آوے تے پوڈرا ماری آوے تے کریمہ ماری آوے نماز ایک نہ پڑھے پتہ نہیں راتی دے کتھے راندا تے کہیں کول باندا کیڑے چوار کول جاندا تے کیڑے بندے کول راتی جا گزاردا تانوں ہے پتہ. ماں گیا میاں چنو میرے ویڈیو اتے بھری پئی ہے ایڈا ایک نعت خاں چوچا اٹھا ہوا بڑا سونا ہے سائی وال دا او پڑے کھلا تے ساؤنڈ والا او دے اتے بے ایمان ہویا بیٹھا
میں ویکھ لیا او میرے تو پہلو پڑھتی وہ نکلا تے ساؤنڈ والا اٹھی گیا تے اونوں اییں کرے کھلا تے کولے کولے بازو میں ویکھ لیا کہ بند کرے خیر تینوں پتہ ہے لڑکی دے حکم وچ اوتے ویکھ لو میرے چینل میں کہ تینوں پتہ لڑکی دے حکم وچ کیوں دی ماں پڑھی کھلا چھڈے نو تے مینوں پیا کسے میں نمبر لینا میں کہ تو میرا لائے ایڈے ایک دا لینا میں تینوں چک مرے نہ میں کہ میرا لائے نمبر لائے خدا دا نام کھلو رہا دروئیے نہ بدنام کر مولا حسین دے کربلا نو تے نہ نبی دی نات پر واپس لاؤ خیر ہائے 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 توجہ ہے بھائی میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم کی حدیث حضور نے فرمایا نہ تارکن فیکم ثقلن حضور فرمایا میں تواڈے کول اے میری امت دو بھاری وزن والی چیزاں چھڈ کے جا رہا ہاں کی مال تمسکم اگر تساں انہاں نوں مضبوطی دے نال پھڑ کے رکھو گے لن تدلوا بعدی میرے بعد کدے گمراہ نہیں ہوو گے انہاں دو چیزاں نوں قابو دے نال مضبوطی دے نال گمراہ نہیں ہوو گے حتیٰ یاردا علی الحوض حتیٰ کہ تم میرے کول حوض کوثر تائیں پہنچ جاؤ گے کہ انہاں دونوں پھڑ کے رکھو گے مضبوطی دے نال میرے بعد گمراہ نہیں ہوو گے تے میرے کول حوض کوثر تے پہنچ جاؤ گے او دو بھاری چیزاں کی ایک کتاب اللہ دوسری وعطرت اہل بیت حضور فرمایا دوسری میری اہل بیت میری اہل بیت اللہ دا قرآن وزن والیاں بھاری چیزاں نے انہاں نوں پھڑ کے رکھو گے مضبوطی دے نال کی مطلب کامیاب ہو جاؤ گے تیسری حدیث اللہ دے رسول دی بیان کرن لگا وا حضور نے فرمایا ہما ریحتان حضور فرمایا میرا حسن تے حسین جنت جناب اے دوویں جناب حسن تے حسین اے پھول نے حسن بھی پھول نے میرا حسین بھی پھول نے حضرت سیدنا انس بن مالک عرض کرتے ہیں میں عرض کی تھی اللہ دے حبیب دی بارگاہ کے اندر چوتھی حدیث پیش کرن لگا توجہ نال بول سبحان اللہ انس بن مالک فرماتے ہیں میں عرض کی تھی یا رسول اللہ اہل بیت تے سارے سونے نے بڑے خوبصورت نے ہر لحاظ نال اعلیٰ نے آپ کے جڑے قریبی رشتہ دار نے حضرت عباس دا آل اولاد تے حضرت جناب جعفر طیار دی آل اولاد آپ دیا گھر والیاں یا رسول اللہ اہل بیت تہائی بڑی عظیم پر یا رسول اللہ میں نو دسو اس اہل بیت کے اندر سارے نالوں زیادہ توانو جناب کس نال محبت اللہ دے نبی فرمایا ہے انس میں محمد جاننا وہاں اے ہو جی گلاں تو ہی پوچھ سکنا ہے اور کوئی نہیں پوچھ سکتا عرض کرتا یا رسول اللہ میرا حق بھی بنتا ہے کملی آلیا میں نو دس دیو ساری اہل بیت وچوں سب نالوں جدے نال جناب محبت کر دیو کون نے اللہ دے نبی فرمایا اے انس من سن لے حسن تے حسین ساری اہل بیت وچوں مینوں زیادہ جناب محب نے توجہ ہے ہاں جی ہن ایڈی اتنا محبت اتنا پیار اللہ دے نبی حسن و حسین نال پکر دے فرماندے میری اہل بیت کشتی نوح دی مثل جڑا نوح علیہ السلام دی کشتی دے اندر آ گیا ہے وہ فلاح پا گیا ہے جڑا میرے اہل بیت دی کشتی دے اندر آ گیا ہے وہ بھی امان پا گیا ہے اللہ دے نبی فرمایا میری اہل بیت یہ زمین دی امان ہے جی میں آسمان تارے اے آسمان دی امان نے تے اہل بیت زمین دی امان نے جب تک تارے رہن گے آسمان قائم رہنا جب تک زمین تے اہل بیت رہنی ہے اے زمین قائم رہنی سبحان اللہ سبحان اللہ اچھی آکھو سبحان اللہ ناراض تا نہیں بیٹھو تکڑے ہو کربلا عظیم ہے مولا حسین دی شہادت عظیم ہے انہوں نے لکھاں سلام نے یزید پلیت فاسق فاجر بد کردار ہے پر مولا حسین با کردار ہے مولا حسین با کردار ہے تاریخ پہ دس دیئے نبی دی حدیثہ پہ دس دیا نہیں تو میرا بھائی جدو اللہ دے نبی
اہل بیت دی شان بیان انج کیتی ہوئے کہ حضور فرماون کہ حسن و حسین میرے بچوں نے اور میں انہاں دے بچوں ہاں. تے ایمان نال دس جنہاں صحابہ نبی دے کول بہ کے حدیثاں سنیاں نو انہاں نال بغض رکھ سکدے نے؟ انہاں نال عداوت رکھ سکدے نے اہل بیت نال؟ ہیں اللہ دے قرآن پھر مار بھی لا دیتی ہوئے کہ رحماء بینہم، اللہ قرآن ہی فرما دیتا ہوئے کہ میرے نبی دے صحابہ اور اہل بیت میرے نبی دی ایک نے دشمن نہیں، محبت والے اہل بیت صحابہ کے بغیر نہیں رہ سکتے اور حضور دے صحابہ حضور دی اہل بیت کے بغیر نہیں رہ سکتے. اور اے ہوئی سنی دا ایمان ہے. اگلی میں حدیث پڑھ کے تو پھر میں نبی دے یاراں دی گلاں کراں گا کہ او نبی دے اہل بیت نال پیار کیوں کردے سن. ٹھیک ہو گیا؟ تھکتا نہیں گئے ہو؟ اچھا یہ حدیث جڑی میں بیان کرن لگا الکامل جلد نمبر 3 صفحہ نمبر 419 امام ابن الاسیر دی ہے. ایک خطبہ ہے مولا حسین دا جڑا انہاں کربلا وچ دتا ہے. سبحان اللہ. ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اولم یبلغکم قول مستفید ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال لی ولی اخی انتما سیدہ شباب اہل الجنہ وقرۃ عین اہل السنہ. حدیث ہے. مولا حسین جدو کربلا خطبہ دیتا تو اس حدیث دے راوی بھی خود مولا حسین نے. سبحان اللہ. ہاں جی یہ گلاں عالم سنا سکتے، نعت خانے سنا سکتے. وہ تو جوڑی ودے ہوندے فکرے، باویں کہیں گانے نال ٹچ ہو جاوے تو باویں کہیں غزل نال ٹچ ہو جاوے، باویں سور ٹچ ہوئے تو باویں مقتے ٹچ ہوئے. انہاں صرف تہاڈیاں چیکاں کڈنیاں ہوندیاں. ہاں جی سمجھ آمدی ہے تو سبحان اللہ. دین وڈا نے. ہاں جی دین سب تو وڈا ہے. ہاں ساڈے ذات مصطفیٰ دے بعد دین سارا تو وڈا ہے. صحابہ تو اہل بیت تو ولیاں تو عالماں تو حافظاں تو قاریاں تو ناس دین وڈا ہے. تے بھائی آپ دین نال لگنا، دین نال لگنا. آپ تے وستیاں دی وستیاں اجاڑی کھلے ہیں. ساڈے حالات کی بنے کھلے اتو تو لائے تے تھلے تک میں آخر دساں گا سب بنے کی پے ہیں. کدے سوچا ہی بھائی کہ بھائی مسلمان ہی بھی ہوندا ہے سر تو پیرا تک یہ کرے آپ نو شیشے سامنے کھلو تے نہ شیشے دے آ جڑے شوکیس دے وڈے لگے پے ہوندے انہاں دے اگوں کھلو تے نہ تے سر تو شروع کرے تے پیرا تک آپ نو ویکھتے تے مڑ اللہ نو حاضر کرتے آکھے بھئی اے مسلمان ایویں ہوندے واہ واہ یار. گل گئے گلشن گئے دھتورے رہ گئے، عقل والے ٹر گئے بے شعورے رہ گئے. کریے کی خیر. میں حدیث پڑھنا مولا حسین نے فرمایا میں خود راوی ہوں اس حدیث دا کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں سدیا تے نال میرے بھرا حسین نو سدیا. سبحان اللہ. قال علی ولی اخی سانو دوواں بھراواں نو اللہ دے نبی بہا کے نا تے حضور فرمایا حسن حسین انتما سیدہ شباب اہل الجنہ. اے حسن حسین تسا جنتی جواناں دے سردار ہو. وقرۃ عین اہل السنہ. تے اے حسن حسین تسی اہل سنت دی اکھ دی ٹھنڈک ہو. قرہ اکھ دے ٹھنڈک نو، عین اکھ دے اکھ نو. اللہ دے نبی فرمایا اہل سنت دی اکھ دی ٹھنڈک کو حسن حسین. تے اہل سنت کینو اکھ دے جڑا اہل بیت نال پیار کرے اونوں ہی اہل سنت آکھ دے. جڑا حضور دے اصحاب نال پیار کرے اونوں اہل سنت آکھ دے. جڑا پیار کرے اہل بیت نال نفرت رکھے صحابہ نال یا پیار کرے صحابہ نال نفرت رکھے اہل بیت نال نہ وہ سنی ہو سکدے نہ نبی دا غلام ہو سکدے. قدم خدا دی سید مہر علی پیار کیتا ہے صحابہ نال بھی کیتا ہے اہل بیت نال بھی کیتا ہے. بابے فرید پیار کیتا ہے صحابہ نال بھی کیتا ہے اہل بیت نال بھی کیتا ہے. اگر صحابہ نال کرن پیار دشمنی رکھے اہل بیت نال او ہیں خارجی. پیار کرن اہل بیت نال نفرت رکھے صحابہ نال او ہیں رافضی. تے آپا پیار کریے دوواں نال آپا ہیں سنی. سمجھ آ رہی نے؟ یہ اپنا مذہب بچا پتہ نہیں کیڑے پاسے تلکا بنا ہے. بابے فرید دی گانگ جی دے آیا منہ سے ردا ہی ٹر گیا.
واپس موڑ اپنا مذہب بچا کی جو جدے جاندہ جاوے نو جان دے ڈٹے کھوئے تینو کو لاکھ حدیثہ قرآن سناوے انہوں چلے پھرے آسان ولیاں والا مذہب لیا جڑا ولیاں کھول آیا تے انہوں تھا قسم خدا دی بندہ عرب سال دی زندگی لائے تے دین پڑھ در وے دین جب تک ولی دے کول نباسی انہوں دین سمجھ نہیں ہمدے اے جڑے پھسلے ودے نہیں نا انہاں پڑھا ضرور ہے پر ولی کول نے بیٹھے اے کیونکہ مڈو ہیں نہیں ولیاں دے دشمن انہاں بانا مٹھی سوا تو انہوں نے مڑ دین کی میں سمجھ آوے قرآن تو خود فرماندہ ہے یُدِلُّ بِهِ كَثِيرًا وَيَهْدِي بِهِ كَثِيرًا بہتے پڑھ دیں تے ہدایت پا جان دیں بہتے پڑھ دیں قرآن تے قرآن فرماندہ گمراہ ہو جان دیں آج جو آل ہویا پہ خیر سنی ہی اہل بیت نال حقیقی محبت رکھ دے انہیں مانل دس ہوئے چاہو کہ 10 بندے بیٹھیں ایک تیرا دشمن ہے وہ تیرے گھر دیاں بیبیاں دے نا گن سی جڑا سجو نے وہ کہسی نا یار میرا بھرا ہے میرا بیلی بنا ہویا ہے تو پتہ نہیں کیوں جائے بندے میں ان دے گھر دیاں بیبیاں دا نا انہاں دے سامنے لما نہیں اے میرے یار دی توہین او نہ دسے سی تو جڑا دشمن ہے وہ دسے سی ظالمہ تینوں اجازت کیا دیتی ہے تو نہ حسین پاک دیاں بیبیاں دے نام گندا پھر اچھا ہون صحابہ تے اہل بیت ایک نے انہاں دی آپس دی ذاتی کوئی دشمنی نہیں کوئی بغض نہیں کوئی عداوت نہیں کوئی ویر نہیں کوئی کینہ نہیں شدید محبت کرن والے سیدنا عمر بن خطاب آپ سبحان اللہ میرے پاک عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مدینے دی بازار دے اندر آ رہے ہیں سامنے حسین آ گئے عمر بن خطاب نے فرمایا میرا جناب حسین خیر تے آئے اینے دن ہو گئے جناب نظر نہیں آئے میں بڑا پریشان رہا حسین تو عمر نظر نہیں آیا جی نظر آ جانا میں تیری زیارت ہی کردا آئے حسین تو نظر نہیں آیا عمر میں تیری زیارت کردا حسین کہنے لگے چاچا عمر میں تے آیا سا تو سا اپنی جناب بار بیٹھک دے اندر جناب سیدنا امیر معاویہ پاک رضی اللہ تعالیٰ عنہ دے نال حکومت دے کس معاملے تے گلاں پکڑ دے سو او معاملہ بڑا پیچیدہ سی جناب دے بیٹے حضرت عبداللہ بھی آئے سن عبداللہ ابن عمر انہوں نے اجازت نہیں ملی واپس پڑھ گئے سن میں جدوں گیا ہوں کہ انہوں نے میں دسیا وے مینوں اجازت نہیں ملی میں واپس جا رہا ہوں حسین کہنے لگے عمر میں بھی واپس ٹر گیا ہوں حسین جدوں یہ گل کی تھی عمر بن خطاب نے فرمایا حسین اے حسینی اب حضرت عمر دا پتر عبداللہ ہو رہے حسین تو ہو رہے تو آ جاتا جے جناب دروازہ کھڑکھڑاتا تے عمر کون سی جڑا دروازہ نہ کھولدا قدم خدا دی اوتے ترس رہے نے سکھ رہے نے اسانو حسن حسین دی زیارت ہو جاوے عمر بن خطاب منبر مبارک تے بیٹھے خطبہ پر ارشاد فرماندے مولا حسین تشریف لے کے آئے آگے عرض کر دے لے ان دل اعلی منبر ابی کا وسعد اعلی منبر ابی اے عمر میرے باپ دے منبر تو اٹھ کھلو تے اپنے باپ دے منبر تے جا بیٹھ سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے توجہ ہے انہوں نے کی ہو گیا ہے ہیں اچھا جتیاں آپ دے لائے جاوے پوترا گلوہ جڑے آدھے جو جاندے نو ہوندے ہی ہو جائیں نکے نکے جا تھمو تے فلم وے خبائے تے اسے چونڈتے نا موبائل ٹچ چلا لائے بو تے 3 بجے تے پوترا گو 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 بجاؤ جاؤ ہونے آپ اٹھی سو کئی چلائی بیٹھے ہو 3 بجے رات دے لگے پین پتہ نہیں وہ وچ کیڑی تلاوت وچ پائے ہوندے سبحان اللہ اے حسین دا ذکر سنتے جس اوے حسین 72 کیڑی شاید دیتا ہے ادا سو مومنو سبحان اللہ دین تے قرآن تے دیتا ہے 72 تو سا کی دیتا ہے موبائل تے کتنا دیتا ہے کستا جی بکرا ویچا تے 5 دا لیا موبائل مفت مسجد پیا کدے نیڑے نہیں لگے استاد جی اسے تے حسین 72 دیتا ہے تیری اب دیکھاں دی حسین نو لوڑ نہیں قرآن دی لوڑ ایک چاول نہ دے حسین نو قرآن دا عمل چکر حسین تیرے تیرا دی کروڑ دیکھ سونے دی دیکھ دے ویچ بریانی پکا دیسی بکرے نال تے حسین دے نا تے دے جے قرآن نو کڑ کی تکھنا تیریاں 1000 لکھا دیکھا حسین تیرے منہ تے مارنے سبحان اللہ
ظالمہ میں دیگا تے علی اکبر دیتا ہے، دیگا دے پاروں میں پچھو میں دیگا پچھائی رکھا ہے، میں علی اکبر دے رہے ہیں۔ چاول دیگا اے دنیا چ نہیں تے عرش فرش سونے دے بنے تے علی اکبر دی جتی برابر نے۔ دیگا تے رکھی کلے حسین آسان جناب نیاز دیں دے پائیں باقی جو کریے کچھ نہ قرآن بھی آئی مسجد ٹھپا بھی آئے ایسا آویے نہ آویے پڑھیے نہ پڑھیے نماز پڑھیے نہ پڑھیے پر سال تو بعد جناب دی دیکھ حاضر پچھلے جائیں میں کرے نا کیا ضرورت ہے انہوں نے قرآن پڑھن دی تے نمازاں تے جناب اللہ اللہ تے ذکر تے فکر تے راتی جاگن دی کیا ضرورت ہے انہوں نے وہ بھی ہمیں چکرے نا آپ پتہ کم ہی آسان لبی کھلے ہیں بھئی ایک میلاد ایک امام حسین دی دیکھ تے ایک غوث پاک دی جاری دی ولی ترائے دیگا نال جنت پکی تے جی نہ ترائے نال لبنی ہے تے مڑ نواز شریف سارا تو پہلے جاسی ہے توجہ ہے اگلی روایت انزل علی منبر ابی وصعد علی منبر ابی کا حسین فرمایا عمر میرے باپ دے منبر تو اٹھا دے منبر تے جا بے مولا حسین دے عرض کرن تے حضرت عمر بن خطاب اٹھ کھلوتے ہاں جی آکے نا حسین پاک نو چکیا منبر تے گئے گودچ بٹھایا پیار پکر دے رخسار تے بوسے دیں دے نال ہی فرمان دے حسین ساڑھے تے باپ منبر کوئی نہیں سی اے جیڑی سانو عزت تے شان ملی ہے دین اللہ رب رحمان ہے پر دربار تواڈا لجپالا سانو تواڈے راہ تو ملی ہے درگاہ کے بول سبحان اللہ زور نال اگلی ایک روایت پڑھ دینا حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ دے بارے کیونکہ بھونکن والے صحابہ نو نا بڑے چر دے لگے ہوندے نہیں بڑے پرانے ہاں جی عبداللہ ابن سبا دا ٹولا سی سبا یا فرقے دا بانی شیعہ دا مجتہد شیخ قمی قوم ایک شہر ایران دا اتھوں دے ران اللہ اس اپنی کتاب دے اندر لکھا ہے تفسیر قمی دے اندر اس لکھا ہے کہ وہ عبداللہ ابن سبا یہودیہ جڑا ابو بکر تے عمر دے بارے غلط گلنا کردہ صحابہ جناب اہل بیت دے بارے پہ دشمنی رکھ دے نعوذ باللہ من ذالک تے امام زین العابدین شریعت دے امام ناک سبحان اللہ امام ذہبی اپنی کتاب مبارک دے اندر لکھا ہے کہ ایک نا بندہ آیا ہے آکے تے سوال کردہ ہے امام زین العابدین نو آکے آکھدہ ہے اخبرنی ان ابی بکر کیا امام زین العابدین مینو ابو بکر دے بارے دسو سمجھ آ رہی نے تے مڑ مولا امام زین العابدین سن اکھ والے آپ نے نا اس لفظ تو نا دے دل دی کیفیت ویکھی آپ نے فرمایا جڑا میرے صدیق اکبر دا نام پیا لیندہ ہے رکھا ان دے دل چے کوڑ آپ نے فرمایا چپ کر تینو سوال کرن دا پتہ ہی نہیں سوال کی میں کری دے اخبرنی ان ابی بکر تینو سوال میں نہیں پتہ سوال کی میں کرنا چپ رہے میں دسنا ان سوال کر اخبرنی ان ابی بکر الصدیق فرمایا سوال کرنا تینج کر کے حضور سیدنا صدیق اکبر یعنی ابو بکر صدیق دے بارے میں دسو صدیق آنکھ جب آپ نے فرمایا نا صدیق آنکھ امام زین العابدین نے تے او اگو آندہ ہے کہ تسألو تسمیہ صدیقہ حضور تساں ابو بکر نو صدیق آکھ دے ہو یعنی بڑا غصے دے نال تے بڑا پریشر پا کے او سمجھا میں جو گل کرساں تے امام صاحب دب جاسیں آکھ دے تسی صدیق ابو بکر نو صدیق آکھ دے ہو اگو آپ نے فرمایا سماہو صدیقاً من ہوا خیرن علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا بیڑیا میں کیاں اے صدیق اکبر نو صدیق تے اللہ دے رسول بھی آخدے سن مہاجر صحابہ بھی آخدے سن تے انصار صحابہ بھی اور سارے صدیق اکبر نو صدیق ہی آخدے سن اللہ دے حبیب بھی صدیق آخدے سن ایک کو صدیق عام ہے ایدہ نام ہی اللہ اسمانہ تو صدیق اتارا ہے جدو آپ نے گل کیتی نا
تے او لعنتی جڑا رافضیہ صحابہ دا اندروں دشمن او تے سڑ گیا. آپ نے فرمایا فخرج فخرج آ جڑے پٹدے ود نہیں نا انہاں نو چکا ہویا ہی اے چکا نہیں امام زین العابدین دے. آپ نے فرمایا فخرج فاذهب فرما نکل جا چلا جا میری بارگاہ وچوں. او جدو اٹھ کے جان لگا ہے میں پکیاں پیڑیاں گلاں پیا کرنا اے کان تے ہاتھ رکھتے نا حدیثاں سبحان اللہ. اگو آپا حدیثاں لے آئے کونی آپا سلوڑاں لے اللہ سانو توفیق دے. آپا کدے تا سیانے بانی جا سنا کدے حالی اپنی یہ عمر کو نہیں ویسے 60 70 50 40 یہ کوئی عمر ہے ایک کاکھی نہیں مان جیسا ہے کداں تا سیانے بن سوں جدہ ملک الموت سگی تے چڑھا چلو انہاں آتا بان جیسا ہے. میاں واپس آ جا کملا نہ بن سوشل میڈیا دا دور ہے ہون تا سیانا بن جا کھلو رہا پچھا آ جا. اچھا آپ نے فرمایا ایویں خالی نہ جا میرا پیغام لیندا جا احبو ابا بکر و عمر و تولاہما فرمایا میرا پیغام لے جا ابو بکر تے عمر نال محبت کر سبحان اللہ ہاں تولاہما انہاں نال دوستی کر. کانا من امرن ففی عنقی فرمایا اگر انہاں دوواں نال تو محبت کرے گا تے جڑی آخرت دی منزلاں جنت دی کسے دروازے تے تینوں اگر کسے روکا تے میں امام زین العابدین ذمہ دار ہاں اس وجہ نال تو جنت دے کسے درجے چ نہیں رکنا میں تینوں ہاتھ نال جنت لے جا. سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ انج دیاں شاناں انج دیاں عظمتاں انج دیاں فضیلتاں اہل بیت نو اللہ رب العالمین نے عطا فرمائی ہیں. تو میرا بھائی یہ جڑا وقت ہے نا انتہائی پر خطر رہے. میں بار بار آخنے تینوں لے کے جا رہے ہیں اتے بادشاہ تو کیونکہ امام حسین بادشاہ نال لڑیا ہے کہ مولوی نال لڑا ہے؟ بادشاہ نال یزید کون آ ہولے جا بولیں دی وہ بادشاہ نال لڑا ہے تے آپ حسین دے منن والے کہے نال لڑنے ہیں اپنا تو راہ نہیں رلدا پیر نال. پیر دا راہ ہو رہے تے مگرو مرید دا ہو رہے. پیر مدینے ال جاندا تے مرید ائی امریکہ ال جاندا. خیر پیر دے مگر چلو قدم خدا دی واپس آ جاؤ عقیدہ اپنا بچا لو. ملا پیر اور کھ نہیں دیونا. پیر تا بیٹھے اس آکھے میرے 4 لاکھ مرید بن گئے 4 لاکھ تے میں حالی جیندہ بیٹھا تے میں بڑیاں جدادہ بنا لئی ہیں ہن میں ہاں لاکھ دا جدو میں مرساں تے مڑ میں ہاں 1.25 لاکھ دا. دربار میری بڑی کھلیے وچ مینوں توندے سن تے مڑ چڑھاوے تے مڑ میلے تے مڑ بکرے تے مڑ کٹے تے پچھو میرے بال. جڑا ملا اس آکھا میری 80,000 فیس ہے گلا میرا چلدا ہے میں جتنا کوئی سانبھی بیٹھا میری اولاد اگر 7 پشت تک کھاوے نہیں مکتا. ملا بھی پیسے تے لگا کھلائی پیر بھی پیسے تے لگا. امت نبی دی اجڑی پئی ہے نہ حلال دا پتہ ہے نہ حرام دا پتہ ہے نہ فرضاں دا پتہ ہے. فرض کتنے نے بھائی غلام محمد فرض کتنے نے سبحان فرض کتنے نے عبادتاں فرض کتنی ہیں نا. موبائل چلائے کرو ساری رات 1.5 سوالیاں کریمہ مارتے سوتے کرو زنانہ کمپیوٹر ہے اس منہ نال جو آپ حسین دے سامنے جا میدان معاشر وچ کھلوسوں بھائی حسین پاک ہسائے کل جڑا میں آیا نا اتنے زور لایا پسینہ یہ تین نہیں پتا ہے سپیکر کی کر دے کہ سانو پتہ ہوں دے تو خیر بہترین چل رہی اللہ انہوں برکت کرے. بعض سپیکر نا کئی تو سنا اسی مولوی بانگ دے بن گیا تو انہا للہ ہو گیا ہو جاندہ ہے. اے منزل بھی بڑی بھاری ہے آسان کام میں نہیں. تو میرا بھائی ایسا بیان کرنے اے دا مول کڈ نتیجہ کڈ اے دا کوئی آخر چ نا پیغام لے کے جا. آج دے بعد ایک وعدہ اللہ دے گھر چ کر نات خان سڈے ایک تا جڑا تیرے کول پیسے منگے انہوں اکا نہ سکے. ٹھیک ہے 770 والا کتنے بیٹا نمبر والا کھڑا ہو تو میں نے فون کیتا ہی کتنے پیسے منگن تے تو جی میں آکھو دیسی مرغا پکا پہلے تو آکھے کسے میں کہ یار جی سا لب گئی میں کھا لیسا یہ لفظ ہے
جی شاہ لب گئی کھا ایسا کہ استاد جی پچھلے سال کٹا تے کدو تو آکھا میں تو لمن جاون میں کہا چلو بھائی بنا لوں آپ دی مرضی نال میں فرمائش نہیں کیتی یار دین دسنا ہے سبحان اللہ تے ہن میں آکھاں او مینوں مچھی پکا دیو کیا او مینوں کٹا بون دیو مینوں فلانے ہوٹل دا بکرا مینوں کھوایو بیف اینا مور یہ ڈرامے باز نہیں جیڑا نات خان تے تو پیسے منگے اج لکھ کے رکھ لے اولاد نو دیویں مڈو نہ چھڈائی سے حافظ نو چا چھڈائے تے ناز شریف نو گنجا دے سے انشاءاللہ پڑھ تے ٹھیک ہو گیا جیڑا مولوی تیرے کول فیس منگے 50-60 کیونکہ تو لگا کھلا جویں چرسی چرس دے آدی ہیں تو سردا آدی ہے سردا ہن چرسی نو چرس نہ لبے اے دے ہاتھ جُتی آوے اے دے ہاتھ جناب کوئی بورڈ آوے لوہے دا کدا روڈ تے لگا کھلا کوئی پیپا اجے ہی بلا اے دب جاندا ہے کیوں اس نشہ لمنا ہے تے آپاں نو جیڑا سور والا نشہ لگا کھلا ہے آپاں نے 60 لوے 80 لوے میرا بچہ وک جاوے آوے ایو خدا دا نا ایو نو ساڑ چا تینوں پتہ ہی کونی او پورا ذاکر بن چکا 80,000 والا انہوں آلے سنت دا پتہ ہی ایک تا اے پلے بان اکا نہ ساڑ بالکل ختم ہزارہ فرد نالم ٹھیک ہے میلاد کرا بڑھ چڑھ کے کرا لیکن ایک گل دا خیال رکھے ایک گل دا خیال رکھے میلاد کرا عرب باری لکھاں خرمہ باری کرا نجائز نہیں جائز ہے سونا ملے برکت ہے رحمت ہے لیکن میرا بھائی جڑا اینا دو